الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين سبحان الله وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين سبحان الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة سبحان الله يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام بندہ بنا چکی ہے ہم کو ادائے صابر بندہ بنا چکی ہے ہم کو ادائے صابر جاں ہے نثار صابر دل ہے فدائے صابر جاں ہے نثار صابر دل ہے فدائے صابر دیکھی جو قدسیوں نے شان ادائے صابر دیکھی جو قدسیوں نے جان ادائے صابر بے اختیار بولے ہم ہیں فدائے صابر بے اختیار بولے ہم ہیں فدائے صابر چاہے گدا بنا دے چاہے امیر کر دے چاہے گدا بنا دے چاہے امیر کر دے راضی ہیں ہم اسی میں جو کچھ ہے ادائے صابر راضی ہے ہر کسی میں جو ہے ادائے صابر اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد سبحان درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریا شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اللہ کریم نے ارشاد فرمایا قرآن پاک کے اندر کہ اللہ تہاڈا ولی ہے رسولہ فرمایا وہ دا رسول تہاڈا ولی ہے فرمایا والذین آمنوا
فرمایا او لوگ جڑے ایمان لے آئے قیامت تک انہاں وچ بھی ولایت جاری و ساری رہے گی. سبحان اللہ. فرمایا انہاں دی نشانی کی ہے یقیمون الصلاۃ. فرمایا او اللہ دی بارگاہ دی اندر نماز قائم کرنے والے نے اور زکوٰۃ دین والے نے. حضرات محترم اج میں تواڈے سامنے مخدوم الاولیاء تاج الاولیاء حضرت پیر سید علام الدین علی احمد صابر کلیر شریف دا تاجدار تاجدار کلیر شریف. پہلے میں آپ دا نسب نامہ عرض کراں. حضور بابا گنج شکر فرید العصر حضرت خواجہ بابا مسعود الدین فرید المعروف گنج شکر رحمت اللہ علیہ دا سکا پان گئے. آپ دا خاندانی لحاظ نال حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے نال شجرہ نسب ملدا ہے. حضور بابا جی سرکار پاک پتن دا تاجدار حضرت بابا مسعود الدین فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا سلسلہ نسب جڑا ہے او فاروقی ہے. توجہ ہے آپ دا سلسلہ نسب کی ہے فاروقی ہے. حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سلسلہ نسب ملدا ہے. ایویں بیان ہی حضرت مجدد الافسانی رضی اللہ تعالی عنہ سرہند شریف دا تاجدار مجدد پاک دا سلسلہ بھی حضرت سیدنا فاروق اعظم نال ملدا ہے. کئی بندے سوچدے نے بابا جی فاروقی نے تے بھانجا سید کیویں ہے؟ سبحان اللہ. کیا بات. بھانجا سید کیویں میں؟ مولانا سلیمان صاحب فرماندے نے کہ آپ دے والد گرامی حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے والد آپ نو مدینے والے دی زیارت نصیب ہوئی. سبحان اللہ. توجہ. آپ نو نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زیارت نصیب ہوئی. آپ نے فرمایا اے جڑی تیری بیٹی ہاجرہ ہے نا عرض کی حضور حکم. فرمایا ایدا نکاح سید عبد الرحیم نال کرنا ہے. سید عبد الرحیم جڑا ہے غوث پاک دی نسل چوں. سید عبد الرحیم عبد السلام او سید نال عرض کی حضور میں تے پتہ ہی نہیں ہو کتنے وے. میں تے جانتا ہی نہیں ہو کتنے وے. آپ نے فرمایا حرات وچ رہندا ہے مستواری حالت ہے ان قریب تواڈے کول آ جان گے. بولو بولو ان قریب تواڈے کول آ جان گے. اللہ دی شان. حضرت سید عبد الرحیم عبد السلام حضرت غوث پاک دی اولاد وچوں سن. عبد الوہاب دی اولاد وچوں عبد الرحیم سن. مدینے والی سرکار نے حضرت بابا فرید دے والد نو مل کے آپ نے فرمایا کہ اس بچی دا نکاح تسا عبد الرحیم نال کرنا ہے. توجہ ہے بولو. تسی آکھو کہ منن وچ نہیں ہے گل آوندی یہ کس طرح ہو سکتا ہے؟ حضرات سن لو. توجہ ہے ذرا. میں تھوڑا جہا تانوں یہ نقشہ خاکہ پیچھے دس دینا. خاکہ میں تانوں پیچھے دس دینا. حضرت عبداللہ فرماندے نے کہ میں لیٹیا ہاں. نبی کریم دے ابا جی حضرت عبداللہ فرماندے نے میں لیٹیا دیکھنا میں خواب وچ ایک حسین و جمیل شکل نظر آئی. انہوں نے کہا عبداللہ آسمان دی طرف دیکھ. میں آسمان وال ویکھیا. عرض کی حضور حکم. فرمایا اتنے کی نام لکھیا ہے؟ لکھے آمینہ. فرمایا عبداللہ میں تینوں دسن آیا تو حجاز مقدس دی دھرتی دی اندر بڑا سونا جوان ہے.
مت کدھر قدم نہ تیرا پھسل جائے. تو آخر الزمان پیغمبر دا باپ ہے. تیری پشت دے اندر اللہ کریم نے ایک امانت رکھی ہے اور وہ امانت کدھر غیر پاسے نہ جاوے. عرض کی حضور حکم فرمایا آسمان دی طرف نظر اٹھا. حضرت عبداللہ فرماتے نے میں آسمان دی طرف نظر اٹھائی کہ فرمایا اے آمنہ لفظ ویکھنا پیا عبداللہ؟ جی حضور میں ویکھنا پیا. فرمایا تیرا نکاح آمنہ نال ہونا ہے مت بھلیکھے وچ رہویں. عرض کیتی حضور تسی کون ہو؟ فرمایا مینوں ابراہیم کہندے نے میں اس واسطے تینوں بشارت دے. جی جی مینوں ابراہیم علیہ السلام کہندے نے. توجہ ہے میری گل ول تاکہ ذہن نشین بات ہو جائے. حضرت ابراہیم علیہ السلام نے پتہ چل گیا ساڈے تواڈے رشتے دادکے نانکے کردے نے. ساڈے تواڈے رشتے اج کل جناب ہاں جی تانوں پتہ رشتے داریاں واسطے بڑے بڑے لوگ جڑے نے انہوں نے جناب محلات بنائے نے. انہوں نے جناب اپنے کوٹھیاں دے سلسلہ شروع کیتا ہے. لیکن قربان جاواں میرا تے تہاڈا رشتہ داد کے نانکے کر سکتے نے لیکن خدا تے رسول دے گھر دا رشتہ اے میرے ذمے نہیں. وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ اللہ فرماندا ہے محمد دے گھر دے جوڑے میں رلانا وا. سبحان اللہ. محمد دے گھر دے جوڑے میں رلانا وا. اس واسطے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اور تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا. اللہ دی شان میرے دوستو ہرات علاقے دے وچوں حضرت عبد الرحیم عبد السلام جڑے حضرت سید علاء الدین علی احمد صابر المعروف صابر پیا کلیر شریف دا بے تاج بادشاہ آپ فرماندے نے جناب میں سوچی پہ گیا کلیر دا بادشاہ حضرت سید علاء الدین مخدوم سید بولو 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 مخدوم سید علاء الدین المعروف صابر پیا کلیر شریف دا تاجدار آپ فرماندے نے میرے والد گرامی جڑے سن حضرت عبد الرحیم ٹرے ٹرے ہرات وچوں جناب ایتھے آئے 10 سال بولو بولو 10 سال کول رکھیا قصبہ کوتوال دے اندر. پھر آپ نو میرے دوستو حضرت حاجرہ دے نال نکاح کیتا. حضرت حاجرہ فرماندیاں نے کون؟ حضرت حاجرہ رحمت اللہ علیہا اے صابر پیا دی ماں فرماندی ہے اجے میرا صابر پیدا بھی نہیں ہویا اجے نام نشان بھی نہیں. جدوں میرا عبد الرحیم نال نکاح ہو گیا میرے بخت جاگے ایک رات ایسی آئی مینوں مدینے والے دی زیارت نصیب ہوئی. حضرت حاجرہ کون؟ جناب صابر پیا دی مال دا. آپ فرماندی نے مینوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زیارت نصیب ہوئی. آپ نے مسکرا کے فرمایا حاجرہ میں عرض کیتی آقا حکم کرو. فرمایا اللہ تینوں بیٹا دے گا او دا نام احمد رکھ دے. میرے دوستو کسے ویکھنی ہوئے تے گلزارے صابریہ ویکھ لو. گلزارے صابریہ چ ساریاں گلاں موجود نے. آپ نے فرمایا اللہ تینوں بیٹا عطا کرے گا اے دا نام احمد رکھ دیویں. آپ فرماندیاں نے میں سن لئی بشارت کہ اے دا نام احمد رکھ دیویں. فرماندیاں نے وقت گزردا گیا پھر میرے ایک دن بخت جاگے مینوں مولا علی دی زیارت نصیب ہوئی. حضرت حاجرہ صابر دی ماں فرماندیاں نے مینوں مولا علی دی زیارت نصیب ہوئی.
میرے پیرے باہو ایویں نہیں گل کیتی. آپ فرماندے نے ایک جاگنا جانن ایک جاگ دیائی ستے کی ہویا جے کھگو جاگے تے لیں دئی ساؤ اپٹھے ایک ستیاں ونج واصل ہوئے ایک جاگ دیائی مٹھے ہو میں قربان اتنا تو کامل باہو جنہ خوب پریم دے جتے. سیرت یا کتاباں پڑھ کے دیکھو سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے میں رات نو خواب وینا پیا نبی کریم دی زیارت نصیب ہوئی. حضور انج ایک تھم نال ٹول آ کے بیٹھے ہوئے نے حضور دے کول کھجوراں نے حضور تقسیم فرما رہے نے سارے نو دو دو دتیاں مولا علی نو ایک کھجور دتی. مولا علی فرماندے نے وڈے ویلے دن چڑھیا تے میں ویکھیا جناب فاروق بھی انجے ہی تھم نال ٹول آ کے بیٹھے ہوئے نے تے میں کہنا پتہ نہیں کھجوراں کنے لے ہونیاں نے. اچانک ایک عورت آ گئی ٹوکرا کھجوراں دا لے آئی فاروق انجے بہ کے ونڈن لگ پے ساریاں نو دو دو دیندے گئے. مولا علی فرماندے نے میں بھی نیڑے ہویا فاروق اعظم نے مینوں ایک دتی تے مینوں کہن لگے فاروق تو ساریاں نو دو دو پیا دینا مینوں ایک کیوں دینا. فاروق نے ہس کے فرمایا جے راتی نبی کولوں دو ملیاں نے میں بھی دو چھڑا. فرمایا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام کولوں ایک ستیاں ہو انجواصل ہوئے ایک جاگ دیائی مٹھے گھومے قربان اتنا تو کامل باہو جنہ خوب ریو دے جتے. سبحان اللہ کیا بات ماشاءاللہ. حضرت علی المرتضیٰ نے فرمایا فاروق تانوں کیویں پتہ لگا؟ سبحان اللہ. فرمایا چلو میں لمیاں چوڑیاں تے گلاں نہیں جاندا تو میں بھی تے اوتھے ہی سا. سبحان اللہ کیا بات ہے بڑی گل ہے جی بڑی گل. اوتھے ہی سا نا تساں کدے مینوں ویکھیا میں بھی تے اوتھے ہی سا نا. حضرت جناب صابر پیا کلیر شریف والیاں دی والدہ حضرت حاجرہ رحمت اللہ علیہ فرماندیاں نے پہلی باری نبی ملے انج بھی ذکر آندا پہلو علی ملے انہاں مسکرا کے فرمایا بی بی حاجرہ اللہ پتر دے بھی علی نہ رکھ دے. سارے کو یار سبحان اللہ. بی بی حاجرہ اللہ پتر دے بھی دا نام علی رکھ دے. فرماندیاں نے پھر نبی ملیا اللہ دی شان جدوں علاوہ الدین میرے وطن اندر آیا جناب اللہ دے حکم دے مطابق آپ فرماندے نے میں ذکر بجیر دا آواز سندی سا اللہ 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 میرے شکم چوں آواز آئے ہوندیاں سن. آپ فرماندیاں نے وقت گزردا گیا میں عجائبات ویکھدی رہی سونیاں سونیاں خواباں ویکھنیاں. اللہ دی شان 591 ہجری دے اندر 589
90 یا 91 ہجری دے اندر میرا پتر جمعے دی شب میرے دوستو دنیا تے آیا. آپ فرماندیاں نے بسرا دائی میرے قریب جڑے ویلے انہیں بچے نو ہاتھ لایا بچے دے وجود نہ سیک نکلیا. عورت خارش کرن لگ پئی کہندی ہے بی بی پتہ نہیں تیرا بچہ کہ ہو جائے. آپ ہس کے فرمانیاں نہیں چلیے کدھر میرے پتر نو بغیر وضو تو ہاتھ نہیں ہونا. بڑی گل ہے میرے پتر نو بغیر وضو تو ہاتھ تے نہیں ہو لا دیتا. انہیں آخیا ہاں مائی جی انجی ہویا. بولو بولو ہاں مائی جی انجی ہویا ہے. انہیں آخیا جا وضو کر کے آ. بولو بولو جا وضو کر کے آ. کوئی ولی بن دے کوئی ولی بندا عبادت کر کے کوئی ولی بندا زود کما کے. حضرت علاؤ الدین ہن ماں سوچی پے گی جدو پتر آ گیا ہن خیال آیا نبی نے آکھیا احمد رکھی علی نے آکھیا علی رکھی ہن میں کی کراں. آپ فرماندیاں نے علاؤ الدین نا رکھیا تے نا دے نال ہی آپ فرماندیاں نے میں میں نسبتاں دے دینی ہاں. آپ فرماندیاں نے علی احمد رکھنی ہاں محمد بھی راضی ہو جائے گا. نعرہ رسالت حبیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی. آپ فرماندیاں نے میں دا نام علی احمد. سبحان اللہ سبحان اللہ. علی احمد میرے دوست علی احمد آپ فرماندیاں نے میں نام رکھ دیتا. میرا بچہ پیدا ہویا تے دودھ نہ پیوے. سنو دودھ نہ پیوے قائم اللیل صائم الدار. فرمایا دنے روزہ رکھے راتی سوے نہ. اس صبر دی حالت صابر کیوں نہ پیا جم دیا ساری صابر. آپ فرماندیاں نے میرا دودھ نہ پیوے. ایک دن گزریا 2 دن گزرے ماں نے شکایت کی تھی زندگی دے ساتھی دے نال. حضرت عبد الرحیم نو کہن لگی اے پتہ نہیں لال کہ ہو جایا ہے مست لگدا ہے اینوں تے پتہ ہی کوئی نہیں اے دودھ ول منہ کردا ہی کوئی نہیں. اللہ اکبر اے تے دودھ ول منہ کردا ہی کوئی نہیں. آپ دے والد حضرت سید عبد الرحیم بیٹا بن عبد الوہاب پتر کدا عبد الوہاب دا کہن لگا لیا مینوں دم کرنا. آپ نے 21 واری پڑھیا یا شیخ عبد القادر جیلانی امددنی فی سبیل اللہ. آپ نے 21 بار پڑھ کے دل تے ہاتھ رکھیا دم کی تالی آمد ماں دا دودھ پینا. کیا بات سلطانی صاحب. جی سبحان اللہ. آپ نے انج دل تے سنو یار سنو جی میں کوشش کرنا ہاں جی کہ پورا اللہ باپ نے ہفت مسئلہ دے اندر حاجی امداد اللہ مہاجر مکی مولوی اشرف علی دے پیشوا مولوی رشید احمد گنگوئی دے پیشوا آپ کو لوگ کسے پوچھیا یا شیخ عبد القادر جیلانی شیخ اللہ پڑھنا ٹھیک ہے کہ نہیں. آپ نے فرمایا اے دے وچ کوئی کراہت نہیں اگر تسی من جانب اللہ ارادہ اللہ وال رکھو تے اللہ دے بندیاں نو پکارو کہ مدد تو ہی کرنی ہے. یا
عباد اللہ اعیونی، اے اللہ دے بندیو ساڈی مدد کرو، اسی تانوں پکار رہے ہاں۔ ایویں جناب علی احمد صابر دے والد نے پڑھیا یا شیخ عبد القادر جیلانی شیء اللہ امددنی فی سبیل اللہ۔ سبحان اللہ، آپ نے انج ہاتھ رکھیا سینے تے، سبحان اللہ، سینے تے ہاتھ رکھ کے دم کیتا، سبحان اللہ، پتر دی مستی لت گئی، ماں دا دودھ پین لگ پے، 1 سال 2 سال تے پیندے کیویں رہے، سویرے پینا شام نو پینا راتی سونا کوئی نہ۔ بڑی گل ہے، بڑی گل ہے۔ توجہ توجہ، پیندے کیویں سن؟ حضرت علی احمد صابر کس طرح دودھ پیندے سن؟ میں تینوں عرض کراں، سویرے پینا تے شامی شامل پینا، یہ دا مطلب ہے دیہاڑی روزہ۔ رکھنا۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات ہے، کمال کا۔ اونویں صابر خاندان وچ تقریباً فقیر صابری روزی روزہ رکھ دینے۔ میں کئیاں صابریاں نو ویکھیا کوئی چیز پیش کیتی جی ساڈا روزہ ہے، میں کہا تواڈے وس دا روگ نہیں، تواڈا مرشد جمدا ہی روزے سلطانی صاحب، کمال کر چھڑی۔ اللہ اللہ، تواڈا مرشد جڑا وہ جمدیاں ہی روزہ رکھدا رہیا۔ حضرت علی احمد صابر رحمت اللہ علیہ سلسلہ چشتیہ صابریہ دا تاجدار، آپ نے میرے دوستو روزہ رکھیا۔ روزہ رکھن دے بعد میرے دوستو ذرا غور کرنا، سویرے دودھ پینا تے شامی پینا، ایک صابر دی بات ہی نہیں، میرے پیرے باہو عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو دے بارے بھی ماں فرماندی ہے، میرا باہو بھی رمضان وچ سویرے دودھ پیندا سی تے شام نو جا کے پیندا۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا فرماندیاں نے میرا بیٹا باہو سویرے دودھ رمضان وچ پیندے سن سحری دے ٹائم تے پھر افطاری دے ٹائم سبحان اللہ، جا کے افطار کرتے سن۔ ایویں شیخ عبد القادر جیلانی سن، وہ جدو چند چروڑا پیا انہاں لوگ آخیا شریفاں دے گھروں پتہ کرو، انہیں آخیا شریف کون ہوندے نے؟ انہیں آخیا شریف وہ ہوندے نے جڑے خالص سید ہون۔ شریف نسلاں دے گھروں پتہ کرو۔ آپ دی والدہ کو پتہ کیتا گیا، مائی جی دسو ہاں چند چڑھیا کہ نہیں چڑھیا؟ آپ نے فرمایا میرے عبد القادر نے وڈیرے دا دودھ پیتا ہے، ادو بعد منہ نہیں لایا۔ اللہ اللہ، کیا میرے عبد القادر نے بڑے ویلے دا دودھ پیتا پرت کے منہ نہیں لایا۔ کہ اج کل تے بچے دودھ اس دودھ نو منہ نہیں لاندے جڑا طبی طور تے دودھ صحیح نہ ہوئے۔ توجہ ہے؟ جی جی، سبحان اللہ، طبی طور تے دودھ بچے نو رب تعالیٰ نے بڑی عقل دیتی ہے۔ بے شک، کدی تو ہی تجربہ کرنا، بچہ کدی سیدھا ہاتھ نہیں منہ تے مارے گا، جی جی، بچہ جدو مارے گا اپنا پٹھا ہاتھ منہ تے مارے گا، کیوں انہوں پتہ ہے کہ سجیا سیدھا ماریا تے نہ وج جائے گا۔ اللہ نے اس انداز نال عقل دیتی ہے۔ بعض مرتبہ نظام قدرت دے مطابق دودھ دے وچ زہر ہوندا ہے تے بچہ کتان منہ نہیں لاندا، تے پھر طبیب ڈاکٹر اس عورت نو کہن گے کہ تسی اپنا دودھ لے کے یہ وچ کوئی چیز سٹو، جے وہ مر گئی اللہ نے بچے نو عقل دیتی ہے۔ اللہ اللہ، سبحان اللہ، اللہ نے بچے نو عقل دیتی ہے۔ کدی وہ بھی ہوندا ہے کہ اسی بڑے نال دینے آ نو روح نال لا کے گڑتی دینے آ، تو میاں صاحب نے اس گڑتی کا تذکرہ کیتا۔ میاں محمد صاحب فرماتے ہیں جس تمبے نال گڑتی دے سویا تمبے پانی، جڑے ویلے مردا تے اوہی تمبا لے کے پھر لباں تے پھیرنے، جس تمبے نال
نال اے گڑتی دیوے سویو تمبے اے پانی او جیڑے آئے او میل محمد سویو آن مکانی او جیڑے آن دے او میل محمد او سویو آن جس تمبے نال اے گڑتی دیوے او سویو تمبے پانی او جڑے آمن میل محمد او سویو آن کدی وہ بھی وقت ہوندا کہ تمبے دے نال عرق دتا جاندا ہے پھر وہ بھی وقت آندا ہے کہ بچے نو فیڈر نال دتا جاندا ہے وہ بھی وقت آندا ہے بچہ آپ پھڑ کے پی لیندا ہے فرمایا کچھ قصبی ولی کچھ عطائی ولی کچھ نظری ولی کچھ وہبی ولی ماں دے شکم چوں آئے تے شانہ لے کے آئے سبحان اللہ ماں دے شکم چوں دنیا تے آئے تے شانہ لے کے آئے حضرت علی احمد صابر پیا انہاں ہستیاں وچوں آپ دنے دودھ پینا سویرے پی لینا شام نو پھر پینا یہ دیہڑی دا روزہ آپ فرماندے نے 2 سال ہوئے آپ نے خود بخود دودھ چھڑ دیتا اللہ 4تھے سال جا کے آپ گلاں کرن لگے توجہ ہے 4تھے سال جا کے آ کے گلاں کرن ہن وی تساں کئی بچے ویکھے نے کوئی 5ویں سال جا کے گل کردا ہے کوئی 4تھے سال جا کے گل کردا ہے جب 4تھا سال آیا تے آپ نے گلاں کرنیاں شروع کر دتیاں تے خدا دی شان جے بچے ہی سن ہوش بھی نہیں سنبھالیا تے باپ فوت ہو گیا ہرات علاقے وچوں پھر ماں اپنے پتر نو لے کے آئی تے کتے لے کے آئی پاک پتن شریف پاک پتن شریف حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ کل لے کے آئی بہن اپنے ویر کل بہ گئی کہن لگی وے ویراں ادا ابا فوت ہو گیا ہے میں یتیم سمجھ کے تیرے بوئے تے لے کے آئی ہوں اللہ دی قسم اٹھا کے کہنے سیرت والے کہندے نے بہن دے سر تے بابا فرید نے ہاتھ رکھیا فرمایا بہن تیرا پلایا ہوئے ایہو جے بعد کنے سنبھالنے نے میرے تو بغیر بہن تینوں تے یتیم پیا نظر آوندا ہے میں دی آن والی زندگی ویناواں پیا میرے آقا دی امت وچ ایڈا پرواز والا باز پیدا ہی نہیں کہنا تو تے ماما سمجھ کے یا نانکا کر سمجھ کے لے کے آئی میں ماما سمجھ کے نہیں پالنا جاگ دے ہو میں ماما سمجھ کے نہیں پالنا آپ نے فرمایا کوئی گل نہیں بہن کوتوال قصبے دے اندر رہن لگ پئی جڑے ویلے فرید نے فرمایا لے علی احمد جی حضور فرمایا کم کاج کردا رہو بہن بلا کے کول بلا کے بابا فرید نے بہن حاجرہ نو کول سدیا سد کے فرمایا علی احمد صابر جی حضور فرمایا لنگر تے تیری ڈیوٹی ہے غریباں نو کھوانا کرنے یتیماں نو کھوانا کرنے مسکیناں نو کھوانا کرنے بہن نو بڑا چاہ چڑھیا بڑائی چاہ چڑھیا کہنے لگی میرا پتر تے جناب
منیٹر لگ گیا ساریاں تے، پر اے ماں نوں نہیں سی پتا اے آن والا پتر کون ہے۔ ماں بھی کہندی نے بچپن تو میں بھی عجیب عجیب سلسلے ویندی تے رہی ہاں، لیکن میں اس پاسے دھیان ایک دن بھی نہیں دیتا۔ جناب میں جڑے ویلے ویر فرید کول چھڈ کے آ گئی، میں تے کچھ دنوں دے بعد چائی بابا نے بہن نوں ودیا کیتا، بہن پھر ہرات چلی گئی تے جناب علی امر صابر دی کی عادت بن گئی سارے جگ نوں کھواندیاں رہنا، آپ کوئی نہ کھانا، صبح جوں حجرے وچ وڑنا، حجرے وچ بیٹھیاں رہنا، مالک جانے تے صابر بڑی گل ہے سلطانی صاحب، مالک جانے تے صابر جانے۔ ماں کچھ عرصے دے بعد آئی، سبحان اللہ، دیکھیا میرا پتر سبحان اللہ، کم دے پیا، وے ویرا یتیم سمجھ کے فاقیاں وچ رکھے ہی۔ بولو بولو، بہنا گلاں کدو کرنوں مڑدیاں ہی نہیں، پاویں جنہ مرضی کھوا لو، بہنا نہیں مڑدیاں تے عقل مند بہنا بولدیاں ہی نہیں۔ اللہ سمجھدار جڑیاں بہناں نے وہ تے نہیں بولدیاں۔ حضرت بابا صاحب نو بڑے ادب نال کہن لگی وے ویرا یتیم سمجھ کے چھڈ گئی سا تے تو کی کیتا ہے، ویکھا منڈے دا کی حال ہے۔ آپ نے فرمایا علی آمد آیا، عرض کیتی حضور حکم، فرمایا پترا کی کردا رہے، میں تے تیری ڈیوٹی لائی ہوئی سی۔ کہن لگا حضور تساں فرمایا سی غریباں نو کھوانا ہی، مسکیناں نو کھوانا ہی، حضور تساں مینوں کھان دا حکم نہیں کیتا، میں کھواندا ہی رہا واں۔ مسکرا کے مرشد نے فرمایا واقعی صابر، کیا بات ہے سلطانی صاحب، اللہ اللہ، کیا بات ہے، میرے پیرے باہو نے ایویں نہیں فرمایا۔ کیا بات ہے، اچھی کہو یار کی جی میں ڈرے ہو۔ اللہ اکبر، میرے مرشد کامل حضرت سخی سلطان باہو نے فرمایا جاؤں دے آئی عمر رہنا کوئے پھر ویس فقیراں دئیے جے کوئی سٹے اے گدڑ کوڑا بانگ اروڑی اے رئی جے کوئی دے اے گال اڈامنا اگو جی او سنو کئی ہو قادر دے ہاتھ ڈور اساڈی میرا کامل باہو او جوں رکھے تیوں رہی قادر دے ہاتھ ڈور اساڈی میرا کامل باہو جوں رکھے تیوں۔ حضرت بابا صاحب دا 20 سال دا ایک بیٹا سی، 20 سال دا ایک بیٹا سی آپ دا، او مولوی صاحب سن حضور دے بڑے خادم، تے انہاں نو جا کے کہن لگا یہ کون ہے لنگر ونڈن والا؟ نہیں سمجھے؟ یہ کون ہے لنگر ونڈن والا؟ آپ نے صرف اتنا ہی فرمایا، آپ اجرے چو بندے نکلے نا سویرے تے ورتا گئے نا تو پھر اجرے چ ٹر گئے، نمازاں دے ویلے باہر ہونا تو پھر اندر جاؤ۔ پاک پتنی شریف دیکھو اجرا ہوں بھی صابر دا موجود، اس اجرے چ آپ نے بہ جانا کہ آپ جب آئے نا لنگر تقسیم کرنے واسطے، پوچھا مولوی جی اج لنگر کنے کھوایا؟
کہ جی وہ جڑا بابا صاحب دا بیٹا ہے نا وہ آتا سی وہ کون ہے لنگر ونڈن والا؟ فرمان لگے اچھا تو پھر ہوں یہ ونڈے گا یا ہی ونڈا؟ شام نو فوت ہو گیا. صرف انج کر کے صابر نے ویکھیا فرمان لگی ڈیوٹی میری ہے کہ تیری ہے؟ ڈیوٹی میری ہے کہ تیری ہے؟ اور صابر پیا دے وجود نو صرف اور صرف علیم اللہ ابدال تو علاوہ کسی ہاتھ نہیں پوری زندگی لایا. علیم اللہ ابدال ہو سی کہ جنوں بابا صاحب نے فرمایا سی تیری ڈیوٹی ہے. جدو ویکھیا نا ایک بچہ بھی مریا دوجا بھی انج کر کے صابر ویکھدے سن گیا ایڈی جلالی نگر. آپ نے پھر فرمایا بھی ہن تین میں پاک پتن دی سرزمین وچ نہیں رکھدا ہن میں تیرا دل کردا کہ تینوں کفرستان دی زمین کلیئر وچ نہ بھیجاں. باطن وچ آرڈر ہویا کہ علیم اللہ نو نال کلو اے دے نال جائے. ایمانداری نے دسو پاک پتن تو چل کے نا تے کلیئر شریف کافی دنوں دا رستہ ہے کہ جدوں مرشد پاک نے خلافت دے کے نا خلافت دے کے تے فرمایا چل علی احمد صابر کلیئر شریف تیری ڈیوٹی ہے چل اوتھے. آپ علیم اللہ نو کہن لگے چل چلیے سرکار سفر تے بڑا ہے. آپ فرمان لگے کوئی دیر لگنی ہے تو ہاتھ پھڑ میرا. حضرت علی احمد صابر پیا نے اے انج پیر چکیا تے انج تریا تے کلیئر آ گیا. سبحان اللہ. سنو یار حضرت صابر پیا نے انج سجا پیر چکیا تے کھبا آگا کیتا تے فرمایا اکھ کھول ہوئے. عرض کیتی حضور ہے کی ہے؟ فرمایا کلیئر شریف. ایمانداری نے دسو تے میرے نبی دے ادنا ادنا نوکراں دا حال ہے. ادنا ادنا نوکراں دا حال ہے تے پھر حضور علیہ الصلوۃ والسلام دی شان دا کیا کہنا. تاجدار فتح صلی اللہ علیہ وسلم دی عزت اور حضور دے آن جان تو دیر لگدی. حضرت عبدالعزیز دباغ رحمت اللہ علیہ ہندوستان دے اندر ایک ولی کامل ہویا انج پیر چکتے سن تے اگے رکھتے سن پھر چکتے سن تے اگے رکھتے سن پھر پیچھا کر لیندے. کسی عرض کیتی حضور کی گل ہے پیر اگاں کردے ہو تے پیچھا کر لیندے ہو؟ فرمان لگا مجبور ہو گیا ہن اگے زمین ہی کوئی نہیں پیر رکھا. فرمایا اگے زمین ہی کوئی نہیں پیر رکھا کتے. کسے ولی اللہ دے نال کسی نے بیریے نے مناظرہ کیتا تے کہن لگا میں نہیں مانتا کہ نبی کیویں معراج تے گیا. آپ فرمان لگے تو نہیں مانتا؟ نہیں مانتا. آپ نے فرمایا لے پھر پیڑھی تے بیٹھے سن تے پیڑھی نو کہن لگے چل نہیں اتا نو ٹر پو وہ تو میرا نبی سی نا تے تو میں تے نبی دا نوکر ہاں نہیں پیڑھیے اتا نو ٹر پو. جڑے ویلے 10 فٹ گئی تے جا کے فرمان لگی جی انیا تینوں سمجھ نہیں لگی کہ میرا نبی کیویں گیا تے کیویں آیا. کیا بات ہے کیا بات. اے ضلع بلوچستان دے اندر سندھ دے اندر ایک بزرگ ہوئے نے حضرت کروڑی رحمت اللہ علیہ. آپ دا ایک غیر مسلک دے نال مناظرہ ہو رہا سی تے مناظرہ بھی اس گل تے ہو رہا سی کہ حضور حاضر ناظر ہیں یا نہیں. تے جمعے دا دن سی. آپ نے فرمایا میں تیرے نال مناظرہ پہ کرنا. ایک مناظرہ پہ کرنا. میں کہا جا میری مسیتے جا کے پس جمعے کنے پڑھایا. جا میری مسیتے جا کے پوچھ جمعہ کنے پڑھایا. وہ جڑے ویلے بندے گئے وہ کہنے لگے جی